آپ فرماتے ہیں وہ شرط سی نانے دا دین رہ جائے وہ دی آن رہ جائے وہ دی شان رہ جائے لوٹی جائے جو حسین دی پر زندہ نانے کا سلام رہ جائے امام علی مقام دے اس شہزادے کو قید کر دیا گیا پیروں کے اندر بیڑیاں ڈال دیا گئیاں ہاتھوں کے اندر ہتھکڑیاں ڈال دیا گئیاں نے گل کے اندر تاؤ ڈال دیتا گیا ہے شہزادیاں کو پراندہ شہزادیاں کو قید کر دیتا گیا ہے شہزادیاں کو قید کر کے اٹھانیاں نگیاں اٹھا کے بٹھا دیتا گیا ہے آپ عزیزان گرامی قدر ایک کافرہ دمشق کی طرف روانہ ہوا لوگ دیکھ رہے ہیں یزیدی لشکر خوشیاں منا رہے ہیں فتح دے جشن منا رہے ہیں شراب اور کباب چل رہا ہے یہ نبی دی آج قید ایک کون قید نے جڑے قیدیاں دے نال پیار کرن دی تلقین کرن والے جڑے قیدیاں دے نال حسن سلوک کرن دی تلقین کرن والے جڑے قیدیاں نال محبت دی دعوت دین والے آج اس گہرانے کو قید کر دیتا گیا ہے جب قافلہ چلتا چلتا دمشق پہنچا ابن زیاد کا دربار ہو گیا ہے امام علی مقام دے صاحبزادے دے ہاتھ کے اندر پٹھا کے اندر ہتھکڑیاں نے نبی دا شہزادہ نبی دے لال دا لال جب ابن زیاد کے دربار کے اندر پہنچیا ابن زیاد کیسر و کسرا دے شاہی محلہ میں کرا بیٹھا ہے اور خوشی دے جشن منا رہا ہے امام علی مقام دے صاحبزادے نے فرمایا او دنیا دے اوپر اے تیری حکمرانی چل جلدی اے دنیا ختم ہو جائے گی ذرا غور دے کر اپنی قبر کو یاد کر اپنی حشر کو یاد دے کر جب میرے نانے دے سامنے جائے گا کی جواب دے گا دنیا کا پوتا ابن زیاد بول کے کہتا ہے اے زین العابدین بول کے کہتا ہے اے لوگوں دسو اے نوجوان کون ہے لوگوں نے کیا کہتا نام امام زین العابدین ہے ایدہ نام سجاد ہے ایدہ نام عابد ہے ابن زیاد بول کے کہتا ایک ہی میں بچ گیا امام زین العابدین دی پھو جان بولی سیدہ زینب نے فرمایا او دنیا دے کتے تینو پتہ نہیں موت حیات دے اللہ دے ہاتھ دے اندر ہے میرے مالک دی رضا ہی نہیں میرے مالک نے اتنی موت کا وقت آج مقرر نہیں سی کیتا موت حیات میرے مالک دے ہاتھ دے اندر ہے ایک اور سیدہ کائنات دی بیٹی نے کیڑیاں خطاب کر دیاں آسمان دا سینہ چیر دیندیاں کیڑیاں خطاب کر دیاں زمین دا سینہ پھٹ جاندا اے سید ذاتی ہے جڑی خطاب کر دی تے روح بھی جڑی خطاب کر دی چلے تے پرند بھی آنسو بہا کے سمجھ نے ایک قوم سیدہ کائنات ثانی کائنات دی بیٹی ثانی کائنات دے ثانی زہرا سیدہ زینب امام زین العابدین نے فرمایا او دنیا دے کتے اے دنیا دا تخت چار دن دے واسطے یزید ابن زیاد بول کے کہتا ہے او زین العابدین تیرے باپ حسین نے بغاوت کی تھی اس وجہ تو کوئی قتل ہو گیا اساں فتح جیت گئے امام زین العابدین نے فرمایا او دنیا دے کتے کتیا تو نہیں ہے کتیا میرا باپ حسین ہے تیری چار دن دی شاہی فرمایا کہ میرا باپ کتیا میرے باپ نے اپنا سر دے کے میرے نانے دے دین کو بچا لیا ہے میرے باپ نے اپنا سر دے کے مسلمانوں دی غیرت کو بچا لیا ہے میرے باپ نے اپنا سر دے کے نہ نے مصطفیٰ کے دین کی حفاظت کی دیئے نہ اسے رسالت کی حفاظت کی دیئے نہ اسے مصطفیٰ کی حفاظت کی دیئے میرے نبی علیہ السلام نے آپ دے نواسے نے جب اتنا فرمایا ابن زیاد کی زبان بند ہو گئی فرمایا انہاں قیدیاں کو قید خانے دے اندر بند کی کر دیتا جاوے اگلا دن جب ہوا ابن زیاد نے حکم دیتا فرمایا کہ قیدیاں یزید کے دربار کے اندر پیش کیتا جاوے ایک کافلا کوفے کی طرف روانہ کوفے کی طرف جا رہا ہے کافلا کوفے کے اندر خبر پھیل گئی کہ دین دے باغیاں دا کافلا آ رہا ہے دین دے باغیاں دا کافلا آ رہا ہے دین دے نال بغاوت کرنے والے یزید دے نال بغاوت کرنے والے دا کافلا ہے لیکن کوفے والیاں نوں پتہ نہیں سی ایک کافلا ہونا دا نہیں دا دین دے باغیاں دا نہیں دا بلکہ دین دے محافظاں دا کافلا ہے نبی دی اہل بیت دا کافلا ہے اور عزیزان
बाबे बुजुर्ग जेड़े ने घरां दे दरवाज़ियां दे अगे खड़े हो के देख रहे ने, कहती आ रहे ने इमाम अली मकाम दा सामने दे नोट ते इमाम अली मकाम दा सब कुरान दी तिलावत करदा जा रहा है। सैयद दादियां नूं कैद करके कुफे दे बाजारां दे अंदर लिया गया। जदों कुफे दे बाजारां दे अंदर लिया गया, ये किन्हां दा काफिला है, ये केड़े घराने दा काफिला है जेड़े घराने दे अंदर बगैर इजाजत फरिश्ते भी नहीं आते। आओ अज़ीज़ाने गिरामी कदर मुसलमान भाईया, नबी अलैहिस्सलाम दी आपदा नवासर आप दा जदों एक काफिला जदों मदीना पाक जदों कूफा दी गलियां दे विच आया, कूफे दे अंदर एक बुढ़ी माई जेहड़ी अखां तो मजबूर है, हाथ दे अंदर पानी पकड़िया है, कुछ मशरूबात पकड़े हुए ने, कुछ खाना पकड़िया है, बोल के कहंदी है काफिले दा सरदार कौन है, एक काफिले दा सिपह सरदार कौन है, एक काफिला किदे कंट्रोल विच। काफिले वालियां ने आख्या सईदा ज़ैनब दे कंट्रोल विच। सईदा ज़ैनब दे कोल माई आई वे आके कर दिए, ऐ काफिले दी सरदार मैं तेरे वास्ते चंद तोहफे लेके आई हां, ए तोहफे नूं कबूल कर लिया जे, वापस ना मोड़िया जे। इमाम अली मकाम दी बहन सईदा ज़ैनब सानी अदारा ने फरमाया अम्मा तेरा ते दस तू कौन है। मेरे इमाम अली मकाम दी बहन ने जो इतना फरमाया वो माई बोल के कहती है कई वक्त सी आज तो 30 साल पहले मैं मदीना पाक के अंदर सईदा कायनात दी नौकरानी सा, सईदा पाक के घर की रखवाली करने वाली सा, सईदा कायनात दे मैं खानदान दी खाना पकाने वाली सा, उन्होंने खिदमत करने वाली सा, उन्होंने खादमा सा। इमाम अली मकाम दी बहन ने ये नहीं फरमाया कि मैंने ये नहीं फरमाया मैं सईदा दी बेटियां। फरमाया माई उन्हें चाहती की में माई बोल के कहती है कि बेटा मैं अपनी सईदा कायनात मखदूमा कायनात सईदा फातिमा को जब आन लगी सा मैं अर्ज की मेरी फातिमा आका मेरे आका दी बेटी होना होवे मेरे वास्ते को वसीयत होवे मैनू दसो तेरी सारी जिंदगी मैं याद रखा। इमाम अली मकाम दी मां जान सईदा फातिमा तो ज़हरा ने आपने अपनी खातिमा को फरमाया खातिमा एक की वसीयत दी और वो भूली ना, पूरी जिंदगी उस वसीयत को याद रखी। जब भी मुसाफिर देखे उन्हें मुसाफिर को पानी पिला देवी, उन्हें मुसाफिर को खाना खिला देवी, उन्हें मुसाफिर को प्यार कर देवी। और बुढ़ी माई बोल के कहती है 30 साल गुजर गया मैं एक दिन मुसाफिर नहीं देखे, आज 30 साल बाद मेरे आका की बेटी ने मेरी मालका ने जन्नत ने सईदा फातिमा ने जेडी वसीयत की सी आज वो वसीयत पूरा करने का वक्त आ गया है। मैं चंद तोहफे तायब ते पानी ते खाना लेके आई हां, चंद कपड़े लेके आई हां, इन्हां को कबूल फरमा लो। इमाम अली मकाम दी बहन दी अखां विचों आंसुआं दी नहरां जारी हो गईयां, दिल फट गया। फरमाया अम्मा अगर तुम लेके आई है मैं इनकार नहीं करती। इमाम अली मकाम दी बहन ने जब पानी का प्याला पकड़िया वे जुबान दे जब करीब कीता और मोहम्मद की प्यास याद आ गई और अपने वीर हुसैन की प्यास याद आ गई है और अब्बास की प्यास याद आ गई है और हमारी असगर का तड़पना याद आ गया है और अली अकबर का तड़पना याद आ गया है और अब्बास से बाजू कर्म होने याद आ गए। इमाम अली मकाम की बहन ने पानी का प्याला पकड़िया फरमाया बेटी सकीना ए पानी तू दे पी ले। सईदा सकीना ने पानी पकड़िया पिछान दौड़ के करबला जब करबला दौड़ी है इमाम अली मकाम की बहन सानी ज़हरा ने फरमाया नी सकीना किधे चली है। सकीना बोल के कहती अम्मा मेरा भाई अली असगर करबला मैं पानी पहले असगर को पिलावानी। इमाम अली मकाम की बहन ने सकीना को करारे चले आवे फरमाया सकीना इंजना कर साबरा दी थी है। इमाम अली मकाम की आदि मोहब्बत दिल में रखने वाले मेरे इमाम की औलाद नाल प्यार करने वाले मेरे इमाम अली मकाम की मोहब्बत दे कुछ अपने दिल में सजाने वाले तेरा सुनो कितना दर्दनाक वाकया कभी मौत दे कर कभी सोचा कर बैठ के अपनी औलाद बैठ के देखिया कर दीन पीछे
قربانیاں نے امام علی مقام دی بہن نے جب پانی پکڑ لیا تو پھر تحائف پکڑ لیا اما بول کے کہندی ہے نہیں بیٹا میرے واسطے دعا چکر تسی مسافر ہو تے میں سنیا ہے آپ دے نبی دے کولوں مسافراں دی دعا کدے رد نہیں ہوندی سیدہ دیاں اکھاں وچوں آنسو آ گئے فرمایا نہیں اماں دس تیری کی دعا ہے دس تے صحیح مینوں کی تیرے واسطے دعا منگا اما بول کے کہندی بیٹا میرے واسطے کوئی دعا ہے میں دیکھیا حسین دی زیارت کر رہی سی میرے دل دے اندر خواہش سی مرن تو پہلے میں اہل بیت دے گھرانے دی زیارت کر رہا میں حسین تے زینب دی زیارت کر رہا بیٹا میں حسین تے ویکھ لیا سی لیکن زینب نوں جدوں چھڈ کے آئی سا نکی جی میری گود دے وچ کھیلدی سی اج 30 سال گزر گئے نے زینب دا دیدار نہیں کیتا بیٹا میرے واسطے دعا تے کر میں اس زینب تے حسین دی دوبارہ یاد کر رہا سجدہ دی اکھاں وچوں آنسو فرمایا نہیں اماں جیڑی بچی نوں کھلاندی رہی ہے جیڑی بچی نوں لولیاں دیندی رہی ہے او زینب کوئی اور نہیں دی آپ تیرے سامنے کہندی بن کے کھڑی ہوئے فرمایا او زینب آج تیرے سامنے کہندی بن کے کھڑی ہوئے او حسین جنہوں بچپن میں کھلاندی رہی ہے اتنا پیار کرتی رہی ہے اور جیسے جنوں تے قرآن پڑھنے والا سر او حسین دا ساری اما تیری دعا قبول ہو گئی آپ اخلا بڑھاپے دے اندر تیری دعا بھی قبول ہو گئی میرے من میرے نانے دا فرمان بھی سجدہ ہو گیا میرے نانے نے فرمایا سی کہ مسافرہ دی دعا قبول ہوتی ہے اما تیری دعا قبول ہو گئی اور جیسے جنوں تے حسین دا ساری آج تیرے سامنے قیدی بان کے کھڑی ہونے والی اے زینبی امام علی مقام نو امام علی مقام دی بہن نو اماں نے کلاوے وچ لیا کلاوے وچ لے کے امام علی مقام دی بہن نال پیار بھی کر دیے نالے روڑیاں نے اور عزیزاں نے کرامی قدر کتنا پاک کرانا کتنی عظمت عظمت والا کرانا کتنی شانہ والا کرانا اج کوفے دے بازاراں دے اندر کربلا آوے امام علی مقام دا قافلہ جدو یزید دے دربار دے اندر پہنچیا یزید نے امام علی مقام دے صاحبزادے والی اشارہ کر کے کیا پوچھیا رسول ہے کون ہے اے کیڑا قیدی ہے لوگاں کیا اتنا زین العابدین ہے جدو زین العابدین دا نام سنیا فرما بول کے کہندا ہے کیویں بچ گیا اور امام زین العابدین دی بہن بول کے کہندی ہے ساڈی زہرا بول کے کہندی دنیا دے کتے موت حیات میرے مالک دے ہاتھ وچ امام علی مقام نے آپ دے بیٹے نے خطبہ دیتا ایسا خطبہ دیتا کہ آسمان دا کلیجہ پھٹ گیا وے زمین دارو قطار رو رہی ہے امام علی مقام دی بہن نے جب خطبہ دیتا ثانیہ زہرا نے خطبہ دیتا فرمایا یزید دنیا دے کتیا تیرا نام ختم ہو جاوے گا تیرا نام و نشان مٹ جاوے گا میرے باپ کا نام زندہ رہے گا امام زین العابدین نے فرمایا دنیا دے کتے تو ختم ہو جاوے گا تیریاں نسلہ ختم ہو جان گیا لیکن میرے نانے حسین دا نام قیامت تک زندہ رہے گا امام علی مقام دے بیٹے نے جب اتنا فرمایا اور زور کی اذان ہو گئی اللہ اکبر اللہ اکبر جب اذان ہوئی وے امام علی مقام دا بیٹا جوش میں آیا فرمایا دنیا دے کتے ویکھ جڑے دین دے واسطے سب قربانی دیتی ہے اس رب دا نام اج بھی بلند ہے اس دا نام اج بھی اذاناں دے اندر گونج رہا ہے جب مؤذن ایتھے پہنچیا اشہد ان محمد رسول اللہ جب وہ پہنچیا امام علی مقام دے صاحبزادے نے آپ نے فرمایا یزید لائنا ذرا ویکھتے صحیح اج بھی اذان وچ میرے نانے دا نام ہے یا تیرے دا ہے جب یزید نے اتنا سنیا لاجواب ہو گیا خاموش ہو گیا وے انہیں اس وقت حکم دیتا ماتم دا حکم یزید نے دیتا پورے اس دے دربار دے اندر ماتم شروع ہو گیا رو کے کہتا ہے اے سب تو زیادہ گناہ اے گناہ ابن زیاد ہے لیکن اس وقت کی کر سکتا سی آڈر تے یزید دا سی قیدی کران والا یزید سی حسین شہید کران والا یزید سی اے دنیا دا لاؤتی سی امام علی مقام دے اس کافر دار نو بول کے کہتا ہے انہاں قیدیاں نو قید خانے چ لے جاؤ امام علی مقام دیاں صاحبزادیاں نو جو قید خانے وچ لے گئے نے
عزیزان گرامی قدر حضور علیہ الصلوۃ والسلام دی آل حضور دی اولاد کوفہ دے جیل خانے دے اندر بند کیتا گیا. انشاءاللہ اس کو بیان کر کے بیان کر کے رب العالمین عمل توفیق عطا فرمائے.